جی ناظرین، اج گل کراں گے اسیں کہ گھر دے پیر نوں کوئی نہیں مندا۔ تے ایہہ کہانی سانوں سینڈ کیتی ہے بھائی سلیم نے، اچھرہ لاہور توں۔ تے میں تہاڈا میزبان سرفراز تہاڈی خدمت چ حاضر ہاں اپنے پروگرام بیتیاں رتاں دے وچ۔ تے اج دی کہانی دا آغاز کرنے آں کہ اک پیر صاحب ہوندے نیں، دعا کردے نیں انساناں تے، تے اوہ اللہ پاک اوہناں نوں شفا دے دیندا ہے۔ دعا فقیراں تے رحم اللہ، کہ انسان نے دعا کرنی ہوندی، سندا تے اوہ سوہنی ذات والا ہے۔ تے عوام اوہناں کول آندی تے اوہ دعا وغیرہ کراندی تے اوہ ٹھیک ہوندی تے عوام آندی رہندی۔ تے اوہناں دی جیہڑی بیگم ہوندی نا، اوہناں نہیں اوہناں مندی۔ اوہ آہندی ایویں بس۔ کیونکہ گھر دے وچ اک پنڈ ٹائپ they وچ رہن والا بندہ، ڈنگراں ڈونگراں نوں سانبھنا، مال وغیرہ وی رکھیا تے اوہنے اوہنوں کجھ نہ سمجھنا۔ تے ہوندا کی بھئی کجھ دن پیندے نیں نا، تے جیہڑا ہوندا نا بھائی پیر صاحب، اوہنوں اپنا آپ وکھان واسطے نا، ظاہر کرن واسطے، اپنا آپ منوان واسطے کی کردا ہے بھئی انج نا تھوڑی اچائی تے نا، آپدے گھر دی اچائی توں تھوڑا جیہا پرواز کردا ہے تاکہ اوہنوں نظر آ جاوے۔ تے اوہ انج کر کے اُتانہہ نوں ویکھدی تے کوئی پرواز کر رہیا ہوندا ہے تے اوہنوں نا سیان نہیں آندی کہ میرا شوہر ہے، میرا بندہ ہے۔ تے اوہ جس ٹائم آندا نا گھر، تے اوہ کہندی، "لو جی، اج میں اک پیر نوں ویکھیا، میں تے اوہنوں من گئی۔" اوہنے کہیا، "کیویں؟ توں تاں مندی نہیں۔" اوہنے کہیا، "اج نا ہوا دے وچ پرواز کر رہیا سی، میں تد منی گئی۔" اوہ آہندا، "پاگلے، اوہ میں ہی ساں۔" کہندی، "اوہ توں سیں؟" کہندا، "ہاں، اوہ میں ہی ساں۔" کہندی، "تدے میں آکھاں بھئی ٹیڈھا جیہا ہو کے کیوں اڈن ڈیا سی؟" یعنی کہ مننا جی نہیں ہے۔ اس طرح ایہہ مثال بنی نا بھئی گھر دی مرغی نوں کوئی نہیں مندا۔ بھئی گھر مرغی پکی ہووے نا، تے کہندے نیں گھر دی مرغی دال برابر، کہ گھر آپدے جیہڑی ہے نا مرغی وی پکی ہووے تے اوہ دال برابر ہوندی ہے۔ یعنی کہ گھر مرغی پکی تے فیر وی کئی بندے یا بڈھیاں دے وچ تسیں ایہہ علامت ویکھی ہوئے گی، اوہ کہن گے کہ یار ایہہ نال دے گھروں ویکھیں نا ایہناں کی سالن بنایا، اوہ لے کے آ۔ بھاویں اوہ سبزی پکی ہووے، بھاویں اوہ آلو پکے ہون۔ آلوآں نوں میں برا نہیں کہہ رہیا، ایہہ ساریاں سبزیاں دا یعنی کہ پیو کہیا جاندا یا ساریاں سبزیاں وچ استعمال ہوندا ہے۔ ایہہ گل کرن ڈیا کہ اگر مرغی وی پکی نا، تے کجھ بندیاں یا بیبیاں دی عادت ہوندی ہے بھئی آ اوہناں گھروں پچھیں نا اوہناں کی بنایا، اوہ لے کے آ تھوڑا جیہا۔ جس طرح کجھ ڈنگر ہوندے نیں تے اوہ آپدی کھرلی دے وچ بھاویں اوہناں دے ہرا پیا ہووے، اوہ نہیں کھانا ہوندا، تے نال دی کھرلی چ اوکھر پئی ہووے نا، سکا پیا ہووے، تے اوہ بڑے شوق نال کھاندے نیں۔ تے ایہہ سی مثال کہ جس طرح گھر دے پیر نوں کوئی نہیں مندا، گھر دی مرغی دال برابر۔ اسے طرح ہی کجھ بندیاں دی گھر دے وچ کوئی عزت نہیں ہوندی، حالانکہ اوہ باہر بھاویں اوہناں دی، باہر لوک بھاویں اوہناں نوں سلوٹ ماردے ہون، لیکن گھر دے وچ اوہناں دی قدر نہیں ہوندی۔ تے ایہہ سی اج دی ساڈی کہانی، اج the topic سی ساڈا۔ تے امید ہے کہ اج دی کہانی، اج the topic جیہڑا تہانوں اچھا لگا ہوئے گا۔ تے اپنے میزبان سرفراز نوں دیو اجازت، نیکسٹ ویڈیو وچ فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ تد واسطے اللہ نگہبان، پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔